ریاض النظرہ فی مناقب اشرا مبشرہ۔ ایک دن تاجدار صداقت مولا علی آپس دے اندر مل دینے، آپس دے اندر سلام کر دینے، آپس دے اندر پیار والیاں محبت والیاں گلاں کر دینے تے تاجدار صداقت دے چہرے تے مسکراہٹ آ گئی، تاجدار صداقت ہس پے تے مولا علی کہندے نے ابو بکر ہسیا کیوں ہے، چہرے تے ہاسا کیوں آیا ہے، مسکراہٹ کیوں آئی ہے؟ جناب والا تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے اے علی ہسیا اس واسطے وہاں میں نے او ویلا یاد آیا میرا لجپال نبی تشریف فرمانے تے صحابہ دا جمع غفیر تے میرے لجپال نبی نے فرمایا جنت دے اندر جدو لوکی جان گے نا انہوں ٹکٹ دین والا اور کوئی نہیں ہوئے گا، میرا یار علی ہوئے گا۔ جنت دے اندر ٹکٹ دین والا کوئی اور نہیں ہوئے گا، میرا یار علی ہوئے گا۔ تے جدو تاجدار صداقت نے اتنی گل کی دیئے تے مولا علی دے چہرے تے بھی مسکراہٹ آ گئی، مولا علی بھی ہس پے نے۔ تاجدار صداقت فرمانے نے مولا علی تسی کیوں ہسے ہو؟ میں تے اپنے حسن دی وجہ دس چھوڑیے کہ لجپال نبی نے فرمایا جنت دا ٹکٹ دین والے مولا علی ہون گے، اب تسا کیوں ہسے ہو؟ تے مولا علی فرمانے نے آپ میں تنوں دس داواں میں ہسیا کس واسطے وہاں وجہ تے سبب کی ہے، میں ہسدا اس واسطے پہ آواں ایک دن او مینوں ویلا یاد پہ آندا ہے جدو آقا دی محفل لگی ہے تے صحابہ دا جمع غفیر ہے، اللہ اکبر۔ لجپال نبی نے فرمایا میرے صحابہ یاد رکھنا جنت دے اندر ٹکٹ دین والا علی ہوئے گا، لیکن ٹکٹ علی انہوں دینا ہے جن دل دے اندر صدیق دا پیار ہوئے۔